الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بآواز بلند درود سے پڑھیے الصلاۃ والسلام وعلی آلک وصحبک یا سیدی. کثرت نال حضور دی اس بزم دے اندر آپ احباب تشریف فرماؤ. یقیناً پوری محفل دا ماخوذ دعائے اور امیر المومنین خلیفۃ المسلمین غیظ المنافقین مرید مصطفیٰ مراد مصطفیٰ مطلوب مصطفیٰ محبوب مصطفیٰ جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے ارشاد فرمایا دعا اتنی دیر تک زمین و آسمان دے مابین معلق رہندی ہے لٹکی رہندی ہے. آقا عمر فاروق کتنی دیر تک؟ آپ نے فرمایا جتنی دیر تک دعا دے اولن اور آخرن حضور دی ذات تے درود نہ پڑھیا جائے. جتنے بھی بیٹھے ہو اتنی آواز نال پڑھ لو کہ ساڈے کن ساڈی آواز نو آپ سن لین. اچھی آواز نال صلی اللہ علیہ یا بعد زمد و صلات اج دی منعقدہ محفل پاک جو کہ بسلسلہ ایصال ثواب انعقاد پذیر ہے، جس کے اندر مجھ گناہگار نو اور آپ نیکو کار نو شرکت دی سعادت حاصل ہے. جناب محترم المقام مرحوم و مغفور حاجی سمیع اللہ صاحب انہاں دی اہلیہ محترمہ مرحومہ مغفورہ انہاں دی روح نو ثواب حاصل کرنے واسطے اس سارے پروگرام دا انعقاد کیتا گیا ہے. جناب شاہد اقبال صاحب، محمد افضل صاحب، زبیر صاحب، ارشاد صاحب، ان بچیاں نے مائی صاحبہ واسطے محفل پاک سجائی اور بہانہ بنایا حضور دے اس بزم نو سجا کے کہ اسی اپنی ماں واسطے دعا کران گے، اللہ انہاں دے درجے بلند کر دے گا تے انہاں دا صدقہ اللہ ساڈے گناہاں نو معاف فرما دے گا. یقیناً ختمات دے پروگرام اس چیز دا متقاضی ہوندے
چیزاں آپ احباب دی گوش گزار کیتیاں جان جدو آئے اسی حضور دے ذکر آستے ہیں تو بالکل ہم تن گوش ہو کے جڑی گناہگار گفتگو کرے اس نو جستجو لے کے محبت نال پیار نال ذوق نال شوق نال آپ احباب نے سماعت کرنا ہے. ایک چیز بھی دل دے اندر جگہ بنا گئی اور وہ تے میں اور تسی عمل کر لیا تو انشاءاللہ بخشش دا سامان اکٹھا ہو جائے گا. محترم المقام نجم الحفاظ حضرت علامہ صاحبزادہ محمد الطاف جلالی صاحب دامت برکات ملالیہ آپ نے گناہگار کو حکم صادر فرمایا تھوڑی زیارت کا موقع میسر ہے. دعا فرماؤ خالق کائنات اضرب قرآن اضرب حدیث حق بیانی دی توفیق عطا فرمائے. اور مقتدر جتنے بھی علماء کرام تشریف فرمانے خادم ہونے دی حیثیت نال چند معروضات عرض کر رہے ہیں. خوش نصیب ہے وہ اولاد جن رب ذوالجلال وہ ماپے عطا فرمان کہ جنہ دے گھر دے اندر درود بھی پڑھیا جائے تے مصطفیٰ تے سلام بھی پڑھیا جائے. پھر اس تو اگے خوش نصیبی ہے کہ اللہ ایسا عقیدہ عطا فرمائے جس عقیدے دے اندر حضور دی ہر نسبت دا حیا کیتا جائے, چاہے وہ ازواج رسول ہون, چاہے اصحاب رسول ہون, چاہے اولاد رسول ہون. خوش نصیب ہی وہ بندہ جڑا حضور دی تمام اولاد دا نوکر ہوئے. اور میں سمجھنا جڑا سب نالو پہلا گفٹ والدین حضور فرماندے نے اولاد نو عطا کردے نے او ہوندا ہے نام. تے ماں اپنے بچے نو دودھ بعد وچ پلاندی ہے, پہلے کہندی ہے کہ دے کان وچ اذان پڑھی جائے. جدوں مؤذن آ کے اذان پڑھے اشہد ان محمد رسول اللہ او دے کان وچ مزدہ سنایا جاندا ہے تینوں مبارک ہوئے تو محمد دے غلاماں دے ویڑے آ گیا ہے, تو مصطفیٰ دا غلام بن کے آ گیا. حضرت احتشام خالق کائنات دی لا ریب اور بے عیب کتاب قرآن مجید فرقان حمید چوں چند الفاظ میں تلاوت کیتے جیسے ضمن و ذیل اندر حضرت قبلہ جڑا عنوان میرے ذمہ لگایا ہے. انشاءاللہ العزیز میں عرض کرنے دی جسارت کر رہے ہیں. دعا فرماؤ خالق کائنات اضرب قرآن اضرب حدیث حق بیانی دی توفیق عطا فرمائے. رب العالمین نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ. اللہ دا قرآن ہے, یہ ترجمے سمجھ نہ بھی آئے ویسے ہی محبت نہ بولیا کرو سبحان اللہ. وَاعْبُدُوا اللَّهَ, اللہ نے حکم صادر فرمایا اعبدوا اللہ, عبادت اللہ دی کرو. وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا, تے فرمایا تسی دا شریک کسے نو نہ بنایا جے. وَبِالْوَالِدَيْنِ احسانا, تے فرمایا والدین دے نال نیکی کرے آجے. پورے قرآن دا مطالعہ فرماؤ الحمد دی حمزہ تو لے کے والناس دی سین تک. بیٹے دا ایک کو لیول کٹا آواز اتے نہ چڑھے تھلے بات دی سمجھ ہونی چاہیے. اللہ تنہا برکت دے وے. الحمد دی حمزہ تو لے کے والناس دی سین تک پورے قرآن دا مطالعہ کیتا جائے. اللہ نے نماز دا حکم دیتا ہے تے صاحب ایمان نو, زکاة دا آرڈر دیتا ہے تے صاحب ایمان نو, رکوع کرنے والیاں دے نال رکوع کرنے دا حکم دیتا ہے تے صاحب ایمان نو, اللہ حج کرنے دا حکم دیتا ہے تے ایمان والیاں نو, رب العالمین نے روزے رکھنے دا حکم دیتا ہے تے ایمان والیاں نو. اچھا پہلی گل اے ارکان اربع ایمان والے تے لاگو نے. تے رکن اول کی ہے کلمہ طیبہ. سارے مسلمان بیٹھے ہیں خوش ہو کے بولو نا سبحان اللہ. میں تے ایڈی وڈی مسجد ویکھ کے میں ادوں آیا تھا جدوں مسجد چھوٹی سی. مسجد دا نام بلال, ہاں بلال مسجد یاد ہے. ادوں بھی غالباً پتہ نہیں مغرب پڑھی یا عشاء پڑھی. تو میں ویکھ کے تے بڑا خوش ہویا. اور حضور دا فرمان بھی ہے کہ جتھے تسی مساجد نو مزین کر دیو کوشش کر کے انہاں نو وسیع بھی کریا کرو. الحمدللہ تساں مزین بھی بڑی ماشاءاللہ ترتیب نال کیتی ہے تے وسیع بھی تساں بڑی کیتی ہے. تے ایڈی سونی مسجد وچ بیٹھ کے ایڈی سونی محفل وچ بیٹھ کے تے بندہ منہ بنا کے بیٹھا ہوئے انج تے نہیں نا. خوش ہو کے ذکر مصطفیٰ وچ بولنا چاہیے سبحان اللہ. اور جن مائی صاحبہ دی روح نو اسی ثواب حاصل کرنے واسطے
آئے ہیں میرا حسن ظن ہو مائی صاحبہ جنتی نے جنہاں نو شک کے چپ رہا جے تے جڑے میرے متعلق میں جو گل کر رہا گمان احسن رکھ کے وہ آکھے کہ مائی صاحبہ جنتی نے چلو بابیاں نے ہاتھ بلند کیتا مولوی چپ رہن باقی سارے کہہ لو سبحان اللہ وہ یارو اے جنتی نے میرے مصطفیٰ نے ارشاد فرمایا من قالا لا الہ الا اللہ فدخل الجنہ او کما قال النبی فرمایا جڑا لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ جائے گا وہ جنت ہی داخل ہو جائے گا نبی دا فرمان سن کے ہوندے درہ کہہ لو نا مائی صاحب جنتی نے آکھو سارے سبحان اللہ اسی جنتی واسطے دعا کرن آیا کہ مائی صاحبہ دے اللہ درجات بلند کر دے گا تے انہاں دے صدقے اللہ ساڈے گناہاں نو معاف فرما دے گا اللہ نے صاحب ایمان نو آکھیا نماز پڑھ صاحب ایمان نو صاحب نصاب نو آکھیا زکات دے صاحب ایمان نو آکھیا رکوع کرنے والیاں دے نال رکوع کر میں کہیا مالکا جے بندہ نماز روزہ حج زکات ادا کرے آرڈر تے تیرا تے ہے قرآن جے بندہ قرآن تے عمل کر لے تے دیویں گا کی فرمایا جنت دے دیاں گا اگر تسی سبحان اللہ فرماؤ تو میں قرآن دی تلاوت کراں کیا بات ہے کچھ بندے پیچھے بیٹھے ہیں تسی سلامت رہو جی تواڈے ہاتھ بلند نے اللہ تواڈے بختاں بلند فرمائے پیار نہ بولو سارے سبحان اللہ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم واقیم الصلاة وآتوا الزکاة وارکعوا مع الراکعین رب العالمین نے فرمایا صاحب ایمانوں کے نماز قائم کرو صاحب نصابوں کے زکات ادا کرو فرمایا رکوع کرنے والیاں دے نال رکوع کرو لوگوں اج تے ایسے ایسے ناہنجار لوگ پیدا ہو گئے جڑے کہندے نے بابے شے کوئی نہیں اللہ دی مرضی بن گئی اگر رکوع کرنا ہے تے داتالی حجویری دے نال کر لے اگر رکوع کرنا ہے خواجہ جمیری دے نال کر لے اگر رکوع کرنا ہے مہر علی دے نال کر لے اگر رکوع کرنا ہے باغو سلطان دے نال کر لے والذین یبیتون لربهم سجدا وقیاما فرمایا یونا دے نال رکوع کر جڑے راتاں نو جاگ جاگ کے کتے رکوع کر رہے نے کتے سجود کر رہے نے اوے لوگوں رب دی مرضی ہے میری بارگاہ وچ آونا ہی تے کلیا نہ آئے کسے بابے نو نال لے کے آئے او کچھ نہیں تے جنوں تو اپنا بابا کہہ رہا ہے اس بابے باپ نو نال لے کے آئی تیری سنگت دے نال ہونی چاہیے تیرا تعلق دے نال ہونا چاہیے تیری نسبت دے نال ہونی چاہیے ایویں نہیں عرفاں دے سلطان بولے نہا لوکو سنگی سنگے کلنو لاجنا الائے ہو تم کدی تربو دن بندے پاویں توڑ مکیلے جائے ہو کاواں دے پتر کدی حل سے نہیں بندے پاویں موتیاں چوگے چگائی
پتر کدی متر نہیں بندے پاویں چلیاں دودھ پلائے ہو کھار کھو کدی میٹھے نہیں تھی لینی مرشد پاویں سے منا گڑ پائیے او اللہ فرماندہ نماز پڑھو پڑھو آرڈر دے رہے ایمان والے آنو اللہ کہہ رہے زکاة دیو صاحب نصاب اللہ آرڈر دے رہے ایمان والے آنو اللہ فرما رہے رکو کرنے والے دے نال رکو کرو اللہ حکم دے رہے ایمان والے آنو وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا رب العالمین نے فرمایا اے صاحب استطاعت ایمان والے حج بیت اللہ دی سعادت سرفراز ہو جا اوے لوگوں رمضان آنے والا ہے اللہ فرما رہے آئے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ فرما رہے ایمان والیو روزے رکھ لو ایمان والیو حج کر لو ایمان والیو زکاة دے لو ایمان والیو نماز پڑھ لو ہاتھ جوڑ کر گزار ہویا اے رب العالمین وڈالے دی سرزمین بلال مسجد قربہ بہت حباب آئے ہوئے نے حاجی سمیع اللہ صاحب دی زوجادہ ختم پاک برادران لے اپنی ماں واسے سال ثواب دی محفل سجا لے اللہ نماز پڑھیے کی دے گا فرمایا پڑھو نماز میں جنت دے دیا گا حج کریے فرمایا حج کرو میں جنت دے دیا گا دیو زکاة اللہ فرماندہ جنت دے دیا گا رکھو روزہ جنت دے دیا گا وہ ایسی جگہ جگہ جا رہے ہیں اللہ جنت دے دے اسی جنت متلاشی سے جنت لب رہے ہیں فرمایا جگہ جگہ جا رہے ہو جاؤ اپنی ماں دے قدمہ میں چلے جاؤ مدینے آواز آئی الجنت تحت اقدام الامہات فرمایا ماں دے پیرہ میں چوڑا تواڈا کم ہے جنت دینا ساڈا کم ہے خدا دی قسم بندہ دعا ماں کو کروا لے تے جنت کھری ہو جائے گی میں تے کہنا یو نا عظمتاں کی سناوا ماں دیا کیا بات ہے بزرگوں سلامت رہو جنہ دے ہاتھ بلند نے اللہ انہاں دی تقدیران بلند فرمائے مل کے کہہ لو عظمتاں کی سناوا ماں دیا عظمتاں کی سناوا ماں دیا تار دندیاں نے دعاوا کیا بات ہے تار دندیاں نے دعاوا نمازی نماز پڑھ کے آکھے میں بڑا نیک ہاں روزہ دار روزہ رکھ کے آکھے میں بڑا نیک ہاں حج کر کے آکھے میں بڑا نیک ہاں زکاة دے کے آکھے میں بڑا نیک ہاں علامہ الطاف صاحب اللہ دی بارگاہ چرد کریے مالکہ نیک کون ہے تو کنوں نیک فرما رہے اچھا میں نے دسو جڑا بندہ 5 ویلے نماز پڑھے انہوں کی فرما دیو نیک
بولے تو بھی نہ بولیا میں سمجھا گا دن ہی انہوں نیند آئی. دیکھو میں آیت مبارکہ پڑھن لگا تو دا ترجمہ کرن لگا. استقبال کرو قرآن دا بولو سبحان اللہ. اللہ نے اعلان فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. رب العالمین نے فرمایا عبادت اللہ دی کرے آجے جو دا شریک کسے نو نہ بنایا جے. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا عرض کی تھی مالکا جڑا بندہ عبادت تیری کرے تینو لا شریک ملنے تے مالکا ماپیاں دی خدمت کرے کی دے گا. اللہ فرمایا نماز پڑھو لوکی نمازی آکھن حج کرو لوکی حاجی آکھن. فرمایا ماپیاں دی خدمت کر لیا جے کوئی توانو نیک آکھے یا نہ آکھے محمد دا خدا توانو نیک کہہ رہا. اللہ خود نیک فرما رہا. اوے نماز بھی ہو دی قبول ہے جیدے تے امی راضی ہو دے. اوے حج بھی ہو دا قبول ہے جیدے تے ابو جی راضی ہو دے. او روزے بھی ہو دے قبول نے جیدے تے ماں پہ راضی ہو تے جیدے تے ماں باپ نہ راضی ہوئے نہ اللہ راضی ہوندے نہ رسول اللہ راضی ہوندے. تے جے کوئی بندہ چیک کرے میں نمازی ہوں گھر پہ امامہ ہے چہرے پہ داڑھی ہے ماتھے پہ محراب ہے سجدوں کے اثرات ہیں میں بڑا نیک آدمی ہوں. اگر وہ سمجھ دے کہ میں نیک ہاں تے گھر جائے اگر امی راضی ہوئے تے پھر نیک ہے. چٹی داڑھی والا بابا راضی ہویا تے پھر تے جے نماز پڑھی ہے نماز دے وچ دعا منگی ربنا اغفر لی ولوالدیّ وللمؤمنین یوم یقوم الحساب. علامہ یعقوب صاحب خرچے دی گل کر رہے سن نا سادے سادے ہوندے نے. ایک بابے نے آکھیا پترا جو کمانا کچھ مینوں بھی دیا کر. وہ آکھیا ابا دس کتھے لکھیا کہ تینوں دینا چاہیے. اس آکھیا پترا نماز جدوں پڑھ کے آنا ہے تو آندا نہیں ربنا اغفر لی ولوالدیّ ترجمہ تو ہو رہے نا اے رب العالمین میری بخشش فرما دے ولوالدیّ تے میرے والدین دی بھی بخشش ہے. وہ بابا سادہ جہا سی انہوں ترجمہ اپنے حساب نال نے کیتا. اس آکھیا ہے نہیں رب پیا فرماندا ربنا اغفر لی تے ولوالدیّ ول کے مینوں دئی. پر بابیاں دی ہر گل وچ حکمت ہوندی. انہاں آکھیا اوتھے نماز دی دعاواں پہ منگنا ہے ایتھے آ کے میں خرچہ طلب کرنا تے خرچے نہیں ہو دیندا. اے دا مطلب پتہ کی ہے اے سادے جڑے ہوندے نا سادے اللہ دی قسم کدی انہاں نوں دے کے ویکھ. میرے نبی فرمایا صحابہ چاہندے ہو تہاڈی روزی وچ برکت ہوے تسی بھی چاہندے ہو برکت ہوے. میں جگاں دے پیر دا نسخہ دین لگا اے نام نہاد ننگے تلنگے بے ٹنگے سوٹے والے چرساں والے تے بھنگاں والے تے شراباں والے دی گل نہیں کرن لگا. اے گل اودی کرن لگا جڑا جگاں دا پیر ہے جنوں بیگانے بھی مان گئے جگاں دا پیر. میرے نبی نے یہ نسخہ دیتا ہے لو جی میں دین لگا جڑا بندہ چاہتا ہے میرے گھر وچ برکت ہوے تے میری روزی وچ برکت ہوے او کی کرے. میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا صحابہ جی آقا فرمایا چاہندے ہو تہاڈی روزی وچ برکت آ جائے. آقا چاہنے ہو روزی رزق وچ برکت آ جائے. فرمایا اللہ دا دتا ہویا مال دو وجوداں تے خرچ کر لو. آقا یو کیڑے فرمایا ایک ماں دا وجود ہے ایک باپ دا وجود ہے. فرمایا جدوں ماپیاں تے مال خرچ کرے گا اللہ تیری روزی وچ برکت فرما دے گا. اگر چاہنے تیری عمر وچ برکت ہوے پھر ماپیاں نو راضی کر لے تیری عمر وچ برکت ہو جائے گی. میرے محبوب دے غلاموں آؤ میں تانوں مدینے دی سرزمین تے لے کے جاواں. او کیسا ویلا ہوے گا او کیسی کھڑی ہوے گی جدوں ممبر مصطفیٰ ہوے تے خطاب بھی میرے مصطفیٰ دا ہوے. اوے لوگوں میرے جا گناہگار آوے علامہ صاحب نعرہ لگان احباب محبت دے نال استقبال کرن. او کیسا ویلا ہوے گا مسجد نبوی ہوے آنے والا بھی نبیاں دا نبی ہوے. الادب
المفرد اندر امام بخاری حدیث لے آئے لے میرے مصطفیٰ تشریف لے آئے ابو بکر جیسا میرے نبی دا مرید اٹھ کے کھڑا ہو گیا ہے عمر فاروق جیسا میرے نبی دی مراد اٹھ کے کھڑا ہو گیا ہے عثمان غنی جیسا با حیا اٹھ کے کھڑا ہو گیا ہے حیدر کرار میرے نبی دا ویر سنیاں دا پیر مولا علی اٹھ کے کھڑے ہو گئے حضرت بلال کھڑے ہو کے ہاتھ بلنے ہوئے میرے نبی تشریف لے آ رہے حضور دی اکھوں وچوں آنسو روائے ہو گئے صحابہ نے ہاتھ جوڑے عرض کی آقا روئے کیوں میرے مصطفیٰ نے فرمایا صحابہ اجیو ویلا گزر گیا ہے جدو لوگ میں پتھر مار دے رہے ہیں او ویلا گزر گیا ہے جدو لوگ میرے کندیاں تے اجڑی رکھ دے رہے ہیں او ویلا لنگ گیا ہے جدو لوگ میرے راواں وچ کنڈے بچھا دے رہے ہیں فرمایا ہونو ویلا آ گیا ہے عمر فاروق جیسا بندہ اٹھ کے کھڑا ہو گیا ہے خلیفۃ الاول ابو بکر صدیق جیسا بندہ اٹھ کے کھڑا ہو گیا ہے حضور فرمایا او ماڑے دن گزر گئے ہن تے تواڈے جیسے میرے غلام ہو گئے حضور روئے کیوں فرمایا میرے دل وچ خیال آ گیا ہے کاش کدی اج میری ماں آمینہ ہوندی کاش کدی اج میری امی جان ہوندیاں او یارو میرے نبی نے آکھیا صحابہ میرا دل کردا ہے میں عشاء دی نماز پڑھدا ہواں تے میں ثنا تلاوت کر کے آیا ہواں اوے لوکو آنسو بہانے والے ہو اے تواڈے آنسو ضائع نہیں جان گے میرے نبی دے فراق میرے نبی دی جدائی میرے نبی دی محبت وچ رونے والے ہو میرے نبی نے فرمایا میرا دل کردا عشاء دی نماز میں محمد پڑھدا ہواں تے ثنا میں تلاوت کر کے آیا ہواں ادھروں تعوذ میں پڑھ کے آیا ہواں ادھروں بسم اللہ شریف میں تلاوت کر کے آیا ہواں ادھروں سورہ فاتحہ دی میں تلاوت کردا ہواں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا فاتحہ بھی دعا ہے نا ہر بندہ تو دعا بھی نہیں کر سکتا اسی جے رسول اللہ کو منگیے تے بندے آندے نے تسی اللہ دے رسول کو منگ دیو تے جے ڈائریکٹ آ کے ختم وچ اللہ کو منگیے سانو پھر بھی نہیں منگن دیندے ہن پھر دعا کرو گے جی میرے مصطفیٰ دے جملے سنیو کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ میرا دل کرتا ہے کدی اج میری ماں ہوے نا میری ماں تے او مینوں آواز مار دی تنادی یا محمد میری ماں مینوں آواز مار دی تے حضور فرماندے نے میں چھڑ دیندا نماز نوں میں اپنی ماں آمینہ دی گل سن لیندا اے جے میں اپنی تیری ماں دی گل کراں بابے اللہ تواڈے انسواں دا صدقہ میرے انسواں نوں قبول فرمائے اگر میں اپنی ماں دی گل کراں تے میں راضی قبلہ دی ماں دی گل کراں تے اے راضی حضرت دی ماں دی گل کراں تے اے راضی تواڈی ماں دی گل کراں تے تسی راضی ہو مینوں دسو اے جے میں حسنین دی ماں دی گل کراں تے حسن و حسین راضی نہیں ہو جان گے اے جنہاں دے ہاتھ بلند ہوئے نے مزید بلند ہو جان گے اللہ دی قسم ہے وڈالا دی سرزمین تے جامع مسجد بلال علامہ الطاف جلالی صاحب دے زیر سایہ بیٹھنے والے ہو
حافظ اتر سلطانی صاحب تے دیگر علماء دی سرپرستی بیٹھنے والے ہو لے آؤ قرآن تے میں ہاتھ رکھ دیاں اوے زید عمر بکر دی ماں دی گل ہووے تے زید عمر بکر راضی ہوندا ہے تے جے مدینے والے دی ماں آمینہ دی گل ہووے پھر مدینے وچ محمد بھی راضی ہوندا ہے کیا بات ہے بہت اچھا تو سا سنے ہیں اللہ تو سلامت فرمائے ایسے واسطے میں دے گلی گلی کچھ کچھ نگر نگر خطے خطے علاقے علاقے ایہی کہہ رہے ہیں بلغ العلا بکمال لہی بلغ العلا کیا بات ہے ہاتھ چکنے تھوڑی اپنی مرضی ہے لیکن وائس والیوم ذرا اونچا ہو جائے مل کے کہہ لا بلغ العلا بلغ العلا بکمالہ کشف تجا بجمالہ خصلت جمیع خصالہ اے جملہ سرکارہ نے عطا کیتا ہے کہنا ہے صلو کیا ماحول بنا دیتا ہے تو کیا بات ہے اللہ تواڈی محبت نو سلامت فرمائے پتہ نہیں کس جوان دے منہ نکلنا ہے تے مہربانی ہو جانی ہے بلغ العلا بکمال بلغ العلا بکمال کشف تجا خصلت جمیع صلو ہو درود تجھ میں بھی آمینہ تیرے چاہنے پر بھی سلام تیری گود کتنی عظیم ہے ملا تجھ کو ماہ تمام ہے ایک باری اپنا پنجا اٹھا کے اے پانچ انگلاں نے 5 سیکنڈ کسے بندے دا ہاتھ تھلے نہ ہوئے بابے مرضی کرنگے بیمار ہے کوئی مرضی کرے گا علماء میرے واسطے دعا کرنگے باقی انج میرے جیسے طالب علم ہاتھ بلند کر کے پڑھنگے بلغ العلا بکمال بلغ العلا کشف تجا خصلت جمیع خصالہ ایسے جملے دے ہاتھ چک لے آجے صلو صلو پتہ نہیں میرے محبوب نو اپنی ماں دی یاد کنی کو آئی ہوئے گی میرے محبوب دے غلاموں پتر دا نام یوسف ہوئے تے ماں دا نام سیدہ رحیل ہوئے پراواں نے کنویں میں سٹیا نکالے گئے کھوٹے سکیاں دے بھاؤ بھیج دیتے گئے تے پٹک پٹک کے زمین تے مارے پراواں نے ناراض نہ ہونا وڈے ماں باپ دے وجود جڑے نے گھر دیاں میخاں ہوندیاں نے یہ ماں ایک امبریلا دی حیثیت رکھ دی ایک چھتری دے تھلے ساری اولاد نو کٹھیاں رکھ دی باپ جڑا ہے ایک میخ دی حیثیت رکھ دے اولاد نو بکھرن نہیں دیندا تے جدوں حضرت یوسف علیہ السلام دے مترے بھراواں تو اوجل ہوئے نا حضرت یعقوب تے انہاں نے حضرت یوسف دے چہرے تے تھپڑ ماریا ساڈا پیو تیرے نال ہی پیار کرتا رہندا حضرت یوسف روئے انہاں کیا تماچا ایک وجہ تو رو پیا آخر رویا اس واسطے کدی اج میری ماں ہی ہوندی نا
اج مینوں تسی انج نہ مار میں یتیم ہاں اس واسطے مینوں مار رہے ہو پراواں پراواں دیاں بھی گجراں دے پیر نے کیٹاگریاں بیان کیتیاں مختلف اقسام دے بھائی ہوندے نے میاں صاحب نے آکھیا ویر ویران دے ویری ہوندے تے ویر ویران دیاں باواں باپ سر دا تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں ماں کوئی نہیں نہ اس واسطے مینوں مار رہے ہو قیدی ہو گئے تے جدوں سواری تو نہ سوار کیتا تے اگے ویکھیا تے ماں دی قبر آ گئی انج اڑیس تے کہ نہ تھلے تشریف لے آئے تے ماں دی قبر دے کھول آئے میرے ابو جی حضور سلطان الواعظین علامہ الحاج پیر محمد مشتاق احمد سلطانی صاحب فرماندے ہوندے سن جدوں پتر ماں دی قبر تے آیا تے ماں دی قبر تے بھی حرکت آ گئی کمبل لگ گئی میرا وجدان کہندا ہے جدوں یوسف آئے نا ماں دی قبر تے اج جڑا بڑا دکھی ہوے ماں دی قبر تے جائے تے پرانے زخم بھی تازے ہو جاندے اس ویلے دل کردا کوئی تے ایسا کندھا ہوے جدے تے میں سر رکھ کے تے ابالے لے کے رو ہی لواں کوئی تے ایسا کندھا ہوے جدے تے میں سر رکھاں تے ابالے لے کے ایک باری میں آنسو بہا ہی لواں تے یارو جس ماں دا نام رحیل ہوے جس پتر سونے دا نام یوسف ہوے ہاتھ بدے ہوئے نے تے بدے ہتھاں دے اندر قیدوں بند دے اندر کہندے امی جی اج میرے بھائی یہودا نے مینوں بڑا ہی ماریا ہے امی جان اج میرے بھائی روئیل نے مینوں بڑا ہی ماریا ہے اونا پٹک پٹک کے مینوں زمین تے مارے میں کہندا رہیا میں یتیم او پھر بھی تماچے مار دے رہے نے امی جی اس واسطے مارے آنے بابا اونا دیا اکھاں تو یوں جل ہو گیا میرے سر تے ماں کوئی نہیں اس واسطے مینوں مار دے رہے نے امی جی پراواں نے بڑا ہی مارے آئے او یارو انہوں پوچھو جدی ماں چلی گئی ہے انہوں پوچھو جدی ماں انہوں داغے مفارقت دے گئی ہے پوچھو انہوں جدی ماں انہوں داغے جدائی دے گئی ہے ماں دی قبر دے کول کھلو کے رو رہے اما جان پراواں نے بڑا ہی مارے آئے او یادو جدے دل نو لگی ہوئے پتہ تے انہوں ہی ہلدا ہے ان ماں دی جدائی وچ ماں دی قبر تے کھلو کے رو رہے قبر دے وچوں آواز پترا نہ رو رونے تیری ماں نو تکلیف ہوندی ہے اما مینوں پراواں نے بڑا ہی ماریا ہے اج مصر دا قیدی بن کے میں جا رہا ہاں اوے لوگوں ضرور ماں نے آکھیا ہوے گا پترا نہ رو اگر اج مصر دا قیدی بن کے تو جا رہا ہے جا تیری ماں دی دعا ہے کل مصر دا شہنشاہ بھی تو ہی ہوے گا چلو اے جڑے جوان رو رہے اے کالے والا والے مینوں سمجھ آ رہی ہے اے جڑے چھٹیاں داڑیاں لے بابے رو رہے مینوں نہیں پتہ اے کیوں روندے نے انہاں نوں کلیاں کر کے پوچھو بابے او روندے کیوں تسی تے توتریاں پوتریاں والے تسی تے دھیاں تے پتراں والے تسی تے نواسے تے نواسیاں والے تسی کیوں روندے ہو آکھن گے ساڈے دھیاں پتر سانو دکھڑے لیندے نے سنا تے جدوں اسی پریشان ہونے رات نو سرانے تے سر رکھ کے اس ویلے کہنے اج کدی میری ماں ہوندی اج کدی میرا باپ ہوندا اج اسی بھی اپنے ماپیاں نو دکھڑے سنا لیندے اج کدی میری بھی ماں ہوندی تے میں ماں کولوں دعاواں لے لیندا پتاں دا نہیں ڈر مینوں آواں میرے نال نے
میری لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نے دھوپاں دا نہیں ڈر مینوں چھاواں میرے نال نے لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نے لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نے اے شب بارات گزری رات نو اسی قبرستان گئے مصطفیٰ دی سنت سمجھ دے آیا ہویا لیلۃ القدر آ رہی ہے عید آ رہی ہے لوگ عید پڑھ کے گھرانوں ٹورے ہوندے نے لیکن جدے سر تے ماں کوئی نہ ہوئے جدے سر تے ابو جی کوئی نہ ہو اور رستہ بدل کے حافظ حضرت سلطانی قبرستان والا ٹورے آئے ہوندا ہے انہوں پوچھیا جائے ادھر کی لین جا رہا ہے کہندا کی دساں میری ماں میرے باپ نے ڈیرا قبرستان لگا لیا ہے اج عید دا دل ہے اج عید ملن واسطے مینوں قبرستان جانا پہ رہا ہے شب رات آئی ہے پر میری امی نہیں آئی لیلۃ القدر آئی ہے پر میری امی نہیں آئی عید دا دیہڑا آیا ہے میرے ابو جی نہیں آئے عید دا شب رات آیا ایتے لوکی کرانو محمد بخشا ایت موت جنا نو لے جا وے حضرات محترم ماں دا وجود بڑا عظیم وجود ہے میرے علم میں چاہے حافظ صاحب کی بڑا فرما رہے ہیں کہ حاجی سمیع اللہ سے پہلے چلے گئے اور ہون انہاں دی زوجہ چلی گئی بچے چنگے ہون بڑے اچھے ہون تے ماما پھر بھی پتراں کو کچھ طلب کرن لگیاں چک دیاں لیکن خامد نہ بے تکلفی ہوندی ہے بندہ عورت جڑی خامد کو جویں دل کردا منگ لیندی لیکن میرے محبوب دے غلاموں اے میں راتی بھی سٹھیالے سے شکرگڑھ میں ٹانڈے دے قریب تقریر کرن گیا شکرگڑھ تے ایک عورت دا خامن فوت ہو گیا ایک بیٹا او دے اتھے سی تے تین بیٹے او دے باہر سن جدوں چلم دے قریب وہ آ گئے گناہگار نوں نہ بیان واسطے مدعو کیتا تے میں جس ویلے نکلن لگا تے مائی صاحبہ کہن لگیاں ہے تے میں عزت تے باپ پردہ میں اپنے بچے نوں او دے سر تے ہاتھ رکھنا چاہنی میں گیا میں سر نیواں کیتا تے رون لگ پئیاں کہن لگیاں بڑا چنگا کیتا جے تسی آئے ہو قرآن و حدیث پڑھیا جے میرا خامد یقیناً راضی ہو گیا ہوئے گا کول ایک عورت سی جو کہنے لگی چنگا ہی ہو گیا تیرے خامد نو اللہ نے سام لے ہے چنگا ہی ہویا تیرا خامد انتقال کر گیا وہ مائی اچھی اچھی رون لگ پئی میں کہا مائی صاحبہ تسا ایس مائی صاحبہ دا دل کیوں دکھایا وہ کہنے لگیاں وے پترا واہ سارے سال ہو گئے سن اے دا خامد چار پائی تے بولو برہس کردا سی اتے یورن کردا سی منڈے دے باہر سن تے اے آپ ہی خدمت
اکھاں بھی نیڑے نہیں سن لگدیاں تے چنگا ہی نہیں ہو گیا رب نے سانبھ لیا جملہ سنو گے تڑپ جاؤ گے وہ آکھن لگی منیا کہ اللہ نے سانبھ لیا منیا اتے چھوٹا بڑا پیشاب کرتا رہا بولو براد یورن اتے ہی کرتا رہا میں من گئی لیکن مینوں پڑھیے اے دس جنی دیر تک میرا خامد منجی تے رہا مینوں کسے بیوہ تے نہیں نہ آکھیا اس دن دی میں بیوہ ہو گئی ہوں جدوں دا میرا خامد قبر وچ چلا گیا عثمان ایک بیوہ وقت گزارے اج وہ بھی چلیاں گئیاں میری دعائے مالک ان میاں بیوی نو جنت مصطفیٰ دے قدمہ وچ اکٹھا فرمائی اور جتنے بھی قرب و بہت و احباب تشریف لے آئے نے انہاں دے نکل دے ہوئے آنسو اور سسکیاں دی آوازاں انہاں دے تصدق نال ساڈے گناہاں نو معاف فرمائی اور اولاد سے عرض کراں گا اے اولاد اے نہ آکھے کہ ماپے گناہگار سن تے انہاں دی بخشش فرما نہ انج نہ آکھن جے ماپیاں نو گناہگار آکھیا تے اپنے عمل تے ویسے ہی ضائع ہو جان گے اے آکھن ماپے تے بڑے نیک سن مالکاں انہاں دا صدقہ ساڈے گناہاں نو معاف کر دیں انہاں دے درجے بلند کر دیں صاحبو اللہ رب العزت میری تواڈی حاضری نو قبول فرمائے حافظ اظہر سلطانی صاحب تشریف لے آئے تو میرا دل کردا ہے ایک دو شعر یہ بھی پڑھ لیں اس تو بعد ختم پاک تے دعا دا معاملہ ہو جائے گا اللہ مائی صاحبہ نو حضرت سیدہ آمینہ پاک دے قدمِ جگہ عطا فرمائے وما توفیقی الا باللہ